حیدر قرار سونا آقا دا یار سونا ایویں نہیں پڑھے جانے اچھیا کو سبحان اللہ حیدر قرار سونا آقا دا یار سونا ہر جنگ دا شاہ سوارے ہر جنگ دا شاہ سوارے شیر جرار سونا حیدر قرار سونا آقا دا یار سونا آقا دے گھر دے اندر بچپن جیڑا گزارے سونے نبی دے سارے سمجھے جیڑا اشارے بستر نبی تے لیتے بستر نبی تے لیتے حیدر قرار سونا نعرہ تکبیر نعرہ تکبیر مسلک حق حدیث شان علی المرتضی شان علی المرتضی قاری انعام اللہ عثمانی صاحب حیدر قرار سونا آقا دا یار سونا مرحب تے ٹکڑے کر کے خیبر دے وچ بکھائے کیتا سر قلم امر دا صحابہ نے نار لائے منصوب کافران دے منصوب کافران دے کرتا بیکار سونا ہر جنگ دا شاہ سوارے شیر جرار سونا جیڑا علی دا بیلی بیلی سونے نبی دا جیڑا علی دا بیلی بیلی جیڑا علی دا بیلی بیلی سونے نبی دا دشمن جیڑا علی دا دشمن میرے نبی دا صدیق عمر غنی ہر جنگ دا شاہ سوارے شیر جرار سونا ہمارے معزز مہمان محترم جناب خطیب اہل حدیث واعظ خوش الحان حضرت مولانا قاری انعام اللہ عثمانی صاحب حفظہ اللہ تعالی انہوں نے خطاب تو پہلے میں تھوڑا جگانا چاہنا نعرہ تکبیر نعرہ تکبیر سارے ہاتھ کھڑا کر کے بھی نعرے دا جواب دیں ہاتھ کھڑا کر کے نعرہ تکبیر علماء اہل حدیث قاری انعام اللہ عثمانی صاحب بندے آجے بندے آندے کامی آویں گا رب کولو جنت ضرور پاویں گا بندے آجے بندے آندے کامی آویں گا رب کولو جنت ضرور پاویں گا اوے پہلا حق ماں پیانو راضی رکھنا خدمت کر کے نہ کدی اکنا ماپے جینے راضی رب راضی پاویں گا ماپے جینے راضی رب راضی پاویں گا رب کولو جنت ضرور پاویں گا بندے آجے بندے آندے کامی آویں گا رب کولو جنت ضرور پاویں گا پکھے آندے اتے جو احسان کردہ
یتیماں تے غریباں دا جو پیٹ بھردا محشر نو نبی سونا گل لاوے گا اچھی کو سبحان اللہ سارے مل کے آکو سبحان اللہ محشر نو نبی سونا گل لاوے گا رب کولو جنت ضرور پاویں گا بندیاں جے بندیاں دے بندیاں جے بندیاں دے کامی آویں گا رب کولو جنت ضرور پاویں گا او شہر زکاة کڈ حقی غریب دا اوے تینو مل جانا جو تیرے ہے نصیب دا او شہر زکاة کڈ حقی غریب دا اوے تینو مل جانا جو تیرے ہے نصیب دا جہنم دی آگ کولو بچ جاویں گا جہنم دی آگ کولو بچ جاویں گا رب کولو جنت ضرور پاویں گا بندیاں جے بندیاں دے بندیاں جے بندیاں دے کامی آویں گا رب کولو جنت ضرور پاویں گا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد الرسول اللہ سر مل کے بولو صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہوں میرے دوستو بھائیو بزرگو پردے اندر بیٹھ کے سننے والی عزت دے لائق احترام دے لائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ وعدہ لا شریک دا بہت بڑا احسان ہے جس اللہ تعالیٰ نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس کار اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالیٰ ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ رب العالمین برادر مکرم حضرت مولانا قاری محمد یحییٰ صاحب دیگر انہاں دے رفقا دوست احباب جنہاں نے مل کے اس بزم نو سجایا ادھے اندر تعاون کیتا حصہ پایا کھانا تیار کیتا سارے بھائیوں دے کاروبار مالو جان اندر خیر و برکت دا نزول فرمائے جنہاں بہناں نے علماء کرام لے کھانا بنایا اللہ تعالیٰ مکہ مدینہ دی حاضری نصیب فرمائے قرآن مجید اندر اللہ تعالیٰ نے اس بات دا ذکر فرمایا اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم کہہ دیو انہاں میرے بندیاں نو جیڑے اپنیاں جاناں تے ظلم کر بیٹھے نے ساڈا معاشرہ اور ماحول انجے بس اوقات بیٹا باپ دی نہ فرمانی کرے باپ دے آنکھیں نہ لگے او دا کہنا نہ منے او دے گل دے الٹ چلے تے کدے نہ کدے باپ اکیاں تھکیاں اے یاندا جا تو میرا پتر ہی نہیں تو جو میری آنکھیں نہیں لگدا ماں ہے نا ماں 9 مہینے پیٹ وچ رکھیا بڑیاں تکلیفاں نال جنم دیتا 2 سال دودھ پلایا انگلی نال لا کے ترنا سکھایا ایک ایک پل پتر دا جان دیئے اگر وہ پتر ماں نو ستان لگ جائے دکھی کرن لگ جائے پریشان کرن لگ جائے ماں دا آکھا نہ منے تے کدے نہ کدے ماں بھی آکھ کے غصے وچ آ کے آندی جا تو میرا پتر ہی نہیں لیکن سونا مالک کیسا رحیم اور کریم ہے اللہ تعالیٰ نے اے نہیں آکھے ابھی جو گناہ کیتے نہیں تے میرا ہے ہی نہیں جو غلطیاں ہوئی ہیں نہیں تو ان میرا نہیں اللہ نے محبوب جی کہہ دیو
انہاں میرے بندیاں نو، او میرے بندے او جڑے اپنیاں جاناں تے ظلم کر بیٹھے، او میرے بندے جڑے شراباں پیندے رہے، جوے کھیلدے رہے، ڈاکے ماردے رہے، ظلم کردے رہے، زیادتیاں کردے رہے، دو نمبریاں کردے رہے، دھوکے کردے رہے، تے انج دور نکل گئے ہونا دینے پتہ نہیں سانو بھی انہیں بخشنا ہے کہ نہیں، پتہ نہیں سانو بھی معاف کرے گا کہ نہیں، پتہ نہیں ساڈا کی بننا ہے۔ اور مسجد جان تو شرماندے نے، قرآن پڑھن تو شرماندے نے، نماز پڑھن تو شرماندے نے، اللہ دے سامنے توبہ کرن تو شرماندے نے، شرم آندی ہے کہ انہیں گناہ کر بیٹھا ہوں مسیح تے جاواں تے کیویں جاواں۔ اللہ دے نے او میرے بندے ہو، او جڑے اپنیاں جاناں تے ظلم کر بیٹھے ہو، مایوس ہو گئے ہو، نا امید ہو گئے ہو، توقع تہاڈی اتر چکی ہے، پریشان ہو گئے ہو، پتہ نہیں ساڈا کی بنے گا، معافی ہوئے گی کہ نہیں، بخشش ہوئے گی کہ نہیں، اللہ رحمت دی نظر کرے گا کہ نہیں، او میرے محبوب جی کہو نہ میرے بندیانو اپنے رب دی ذات دی رحمت تو مایوس نہ ہوو، نہ امید نہ ہوو، لا تقنطو من رحمت اللہ، اللہ دی رحمت بڑی وسیع ہے۔ اللہ فرماتے نے ان اللہ یغفر الذنوب جميعا، لوٹنا تیرا کم ہے، پلٹنا تیرا کم ہے، تنہائی وچ رونا تیرا کم ہے، مصلا پگونا تیرا کم ہے، سابقہ گناہاں نو یاد کر کے رب دے سامنے اپنے گناہاں نو رکھنا تیرا کم ہے، اللہ دے نال عہد اور وعدہ کرنا تیرا کم ہے۔ آج دے بعد گناہ میں نہیں کردا، میں تیرا مالک ایسا مالک ہاں، میں تیرا خالق ایسا خالق ہاں، میں تیرا رازق ایسا رازق ہاں، میں تیرا داتا ایسا داتا ہاں، تیری اکھ دے آنسو دے خوشک ہو تو پہلا میں اللہ تیری زندگی دے گناہاں نو معاف فرما دے گا۔ گناہ جننے بھی ہو جان او دی رحمت تو میوس ہے، بولو دی رحمت تو میوس ہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ، دیوانیاں پروانیاں توجہ کرنا، مالک کائنات فرما دینے قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ أَسْرَفُوا عَلَىٰ أَنفُسِهِمْ لَا تَقْنَطُوا مِن رَحْمَةِ اللَّهِ إِنَّ اللَّهَ يَغْفِرُ الذُّنُوبَ جَمِيعًا إِنَّهُ هُوَ الْغَفُورُ الرَّحِيمُ۔ کہہ دیو جے بہتے تھک گیا بس دعا کرا دینے، کیونکہ تہاڈا ذوق ہونا ہے تے پڑھنا ہے۔ جے تسی تھک گئے ہو تے کوئی مسئلہ نہیں، آؤ کاڑا کھڑوتا ہے جدو تسی فریش ہوئے پھر آ جائے، تے جے فریش ہو تو ذرا گل کیا کو سبحان اللہ نال تھوڑا تھوڑا بولی رکھو کہ میں پتہ ہے کہ جاگ دے پہن تے سن دے پہن تے جے خاموش رہو گے تے پھر چھیتی گل مک جانی۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ، دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ اللہ فرماتے نے میرے پیغمبر جی میرے گنہگار بندیاں نو کہہ دے وہ، میرے سیاہ کار بندیاں نو کہہ دے وہ، میرے خطا کار بندیاں نو کہہ دے وہ، جنہ دے کولو گناہ ہو گئے چاہے صغیرہ ہو گئے، جنہ دے کولو گناہ ہو گئے چاہے کبیرہ ہو گئے، جنہ دے کولو گناہ ہو گئے چاہے رات نو ہو گئے، جنہ دے کولو گناہ ہو گئے چاہے دن دے اجالے اندر ہو گئے، اللہ تعالیٰ فرما دینے اے میرے بندے ہو میری رحمت تو میوس نہیں ہونا، میری رحمت تو نہ امید نہیں ہونا، تساں میرے کولو معافیاں منگنیاں نے، اپنے گناہاں دیاں معافیاں منگنیاں نے، اپنی غلطیاں دیاں معافیاں منگنیاں نے، تے میں اللہ تعالیٰ نو کیویں دا پاؤ گے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دینے جویں بندہ اپنے اللہ تے گمان رکھے گا، جویں بندہ اپنے اللہ تے امید رکھے گا، اوویں ہی اپنے رب نو پائے گا۔ اسی اپنے رب تے امید رکھنے ہاں اللہ ساڈے گناہاں نو معاف کر دے گا، اسی اپنے رب تے امید رکھنے ہاں اللہ ساڈے نیک اعمال قبول فرمائے گا، اسی اپنے رب تے امید رکھنے ہاں اللہ اپنی رحمت والا معاملہ فرمائے گا۔ اے نوجوانو گناہ ہو گئے نے، غلطیاں ہو گئیاں نے، خطاواں ہو گئیاں نے، پر اپنے اللہ دی طرف پلٹ دے کیوں نہیں؟ توجہ
توجہ کرنا غور کرنا ایک جوانے تے زمانے دا بڑا مشہور ڈاکوے لوگ دے کولوں بڑا ڈر دینے بڑے بڑے علاقیاں وچوں پتھے لیندے اے دے سپاہی کسے بھی دکان تے چلے جاندے اے دا نام لیندے تے بہت کچھ مل جاندا اے لوگاں دے مال لٹدا دولتاں لٹدا اے دا نام ہے فضل بن عیاض فضل بن عیاض بہت بڑا زمانے دا ڈاکوے اپنے نال اپنے بیلیاں نو لے آوے بڑے بڑے علاقیاں وچوں مال لٹیا ایک دن خبر پہنچیے فلاں پنڈ اندر فلاں جڑا گھر ہے نا اس گھر دے اندر بڑا مال پیا ہے اس گھر اندر بڑا پیسہ تے بڑا سونا تے چاندی ہے اس گھر نو لٹیا جائے اس گھر وچوں ساریاں دولتاں لٹ لیاں جان فضل بن عیاض نے منصوبہ بنا لیا اپنے سپاہیاں نو نہ لے لیا اپنے بیلیاں نو نہ لے لیا وے چل دیاں اس پنڈ دے قریب چلے گئے نے جدو اس گھر نو کیرا پا لیا ادھی رات دا ویلا وے فضل نے آکھیا یار پہلے میں گھر اندر داخل ہوواں گا گھر دا دروازہ کھولاں گا بعد اندر تسی بھی گھر اندر داخل ہو جایا جے انہاں دا سردار جو ہے سپاہ سالار ہے اے جڑا سپاہ سالار ہے نا اے جے گھر دی دیوار تے چڑھیا بلندی تے جدو دیوار تے بیٹھے نا اندر گھر دے اندر جڑا گھر دا مالک ہے اے گھر دے اندر قرآن پیا پڑھ دے گھر اندر قرآن پیا پڑھ دے ہن تے ساڈے گھر اجڑ گئے نے انہاں دے اندر قرآن کوئی نہیں مگر گانے عام نے انہاں دے اندر قرآن نہیں پڑھیا جاندا مگر فلماں ویکھیاں جاندیاں نے ساڈے گھر اندر قرآن نہیں پڑھیا جاندا مگر ڈرامے ویکھے جاندے نے ساڈے گھر اندر قرآن نہیں پڑھیا جاندا مگر جگتاں سنیاں جاندیاں نے ساڈے گھر اندر قرآن نہیں پڑھیا جاندا مگر جھگڑے کیتے جاندے نے او بھی تے لوگ سننا جڑے اپنے گھراں نو قرآن گھراں دے اندر قرآن پڑھیا کردے سن گھراں نو با برکت بنایا کردے سن اے پیچھے چلے جاؤ 25-30 سال پیچھے تے جڑیاں ساڈیاں بزرگ خواتین نے صبح اٹھنا فجر دے ٹائم بچیاں نو مسجداں دے اندر بھیجنا آپ گھر دی صفائی کرنی فجر پڑھنی جدو دودھ رڑکن لگنا نا اے چاٹی سامنے رکھ لینی تے نالے دودھ رڑک دیاں رہنا نالے موٹے لفظاں والا قرآن کول رکھ لینا ریل تے نالے قرآن پڑھ دیاں رہنا نالے دودھ رڑک دیاں رہنا ہر گھر وچوں قرآن دی آواز آنی ہن گانیاں دی آوازاں تے آندیاں نے ہن جگتاں دی آوازاں تے آندیاں نے ہن ڈرامیاں دی آوازاں تے آندیاں نے ہن لڑائیاں تے جھگڑیاں دی آوازاں تے آندیاں نے مگر قرآن دی آواز نہیں آندی گھر وچوں قرآن دی آواز فضل بن عیاض اس دیوار تے بیٹھا وے تے گھر اندر جڑا گھر دا مالک ہے نا گھر دے اندر قرآن پیا پڑھ دے سورہ حدید دی تلاوت پیا کردا وے تلاوت کردیاں جس اس ایت کریمہ تے پہنچیا الم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ کیا ایمان والیاں تے اجے وقت نہیں آیا انہاں دے دل اللہ دے عذاب تو ڈر جان اللہ دی پکڑ تو ڈر جان اللہ دے غضب تو ڈر جان یہ ایت کریمہ دا ترجمہ نا تے انہاں نے سنیا الم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ انجی سمجھ لو فضل سمجھ دے جویں میرے اللہ نے آکھے ہے کیا اجے ایمان والے کیا اجے تیرے تے وقت نہیں آیا تیرا دل میرے عذاب تو ڈر جائے تیرے دل اندر میرا خوف آ جائے تو گناہاں تو معافیاں مانگ لویں غلطیاں تو معافیاں مانگ لویں خطاواں تو معافیاں مانگ لویں اے جو واپس چھلانگ لگا دیتی تے دیوار نہ ٹیک لا لئی زاروں کے تار روئی جا رہے نے اے تین چک دیوں نوجوانوں تین ایس پی دیوں نوجوانوں اردہ گے تو آنے والے ہو معزز مہمانوں کدے کدے ساری زندگی دیاں تقریراں بیکار جان دیاں نے تے کدے کدے ایک جملہ بندے دی زندگی بدل کے رکھ دینے کدے کدے زندگی گزر جان دیئے قرآن پڑھ دیاں تے کدے ایک آیت غور کریں بندے دی زندگی بدل جان دیئے جدو قرآن دیا ہے سنیے نو اے دل نو پکڑ لیا تے روئی جا رہے نے تے فضل بن عیاض آندے نے کیوں نہیں یا اللہ کیوں نہیں یا اللہ کیوں نہیں یا اللہ اللہ وقت آ گیا وے اللہ وقت آ گیا ہے اللہ میرا دل ڈر گیا ہے اللہ میں نو تیرا خوف آ گیا ہے اللہ میں نو تیرا ڈر آ گیا ہے اللہ میں ایمان والا ماں اللہ میں ایمان والا ماں تے کیویں ہو سکدا ہے قرآن
پڑھیا جائے تے ایمان والے دیاں کھینچاں سناویں کیویں ہو سکدا ہے قرآن پڑھیا جائے ایمان والے دا دل نہ ڈرے اللہ میرے کولو گناہ ہو گئے نہیں اللہ میرے کولو غلطیاں ہو گئیاں نہیں اللہ میرے کولو خطاواں ہو گئیاں نہیں یا اللہ مینوں معاف کر دے یا اللہ مینوں معاف کر دے آ کئی بندے آندے نے فلاں گناہ وی نہیں چھٹدا فلاں گناہ وی نہیں چھٹدا جدوں رب دا ڈر آ جائے دل اندر بڑے بڑے گناہاں تو توبہ ہو جاندی ہے بڑیاں بڑیاں غلطیاں تو توبہ ہو جاندی ہے اے جو توبہ کیتی پھر فضل بن یاد نے پھر علم حاصل کرنا شروع کر دیتا پڑھ دیاں پھر اللہ نے اے شان عطا فرمایا مکہ مکرمہ دے اندر اگر کسی نو فتوہ چاہیدہ ہوندا تے فضل بن ایاد فتوہ دیتا کر دے سن جدو توبہ کیتی تے پھر کر لئی یہ تو نہیں نبی صبح کے بھی ہونا ہے آج تو بعد آپ گناہ نہیں کرنا کل پھر ہوئی پرسوں پھر ہوئی دعا کرو اللہ سنو گناہ تو محفوظ فرمائے تو یہ گناہ ہو جائے تو اللہ توبہ دی توفیق نصیب فرمائے گناہ کر لگے اسی نہیں شرماندے پر توبہ کر لگے شرمانے ہیں حالانکہ توبہ کر لگے شرمانا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ دیوانیاں پروانیاں توجہ کرنا میں جڑی بات عرض کرنا چاہنا وا اسی گناہ کر لگیاں کدے نہیں شرمائے جدو بھی شرمانے ہاں توبہ کر لگیاں شرمانے ہاں حالانکہ جس نبی دا کلمہ سی پڑھے ہیں نا میرے پیغمبر ایک دن وچ 100 مرتبہ فرمایا کر دے سن استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ کی معنی بنیا یا اللہ معاف کر دے یا اللہ معاف کر دے یا اللہ معاف کر دے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نہ بیان کر دیا نے تہجد دا ٹائم ہونا جدو میں جاگنا تے ویکھنا نبی پاک نے مصلی تے ہونا انج رونا میرے پیغمبر نے انج رونا میرے پیغمبر نے آپ دے سینے مبارک وچوں آواز آنی جویں ہڈیاں نو چولہے تے رکھیا ہوئے نا پانی ابالے کھاندا ہے تے اودی آواز آندی ہے انج میرے نبی رویا کر دے سن اے نوجوانو میرے نبی تے گناہاں تو پاک نے میرے نبی تے غلطیاں تو پاک نے میرے نبی تے خطاواں تو پاک نے اصل دے اندر میرے نبی نے اپنی امت دے گنہگاراں نو دسیا اپنی امت دے اسیاکاراں نو دسیا جدو زمانہ ستا ہوئے اللہ آسمان دنیا تے آ جان تہجد دا ٹائم ہوئے مصلی وچھا لیا کر اپنے رب نال گلاں کریا کر اپنے رب نو دکھڑے سنایا کر اپنے رب دے سامنے دعاواں کریا کر تینوں دسیا نہیں کسے کملے آؤ نہیں ساریاں راتاں سون دیاں تینوں دسیا نہیں کسے کملے آئے نہیں ساریاں راتاں سون دیاں ساری عمر تو پاپ کماندا رہیو کچھ راتاں پاپ نو دھون دیاں ساری عمر تو پاپ کماندا رہیو کچھ راتاں پاپ نو دھون دیاں دل سو گیا وان مردیاں دے کو دل سو گیا وان مردیاں دے کچھ راتاں اس نو جگان دیاں رحمت دا سمندر وگدائے رحمت دا سمندر وگدائے کر ہمتاں خود نو ڈبان دیاں نبیاں تے شہیداں دیاں صفا بن سر سوچا سوچ خاں وچ کھلون دیاں نبیاں تے شہیداں دیاں صفا بن سر سوچا سوچ خاں وچ کھلون دیاں وچ جنت دے جنت وی بھول جاسیں وچ جنت دے جنت وی بھول جاسیں جدو نبی نال ملاقاتاں ہون گیاں کیسا منظر جنت وچ ہونا جدو
جدو ہورا نغمے گاؤن گیاں اینا اکھیاں دا ادو مل پینا اینا اکھیاں دا اینا اکھیاں دا ادو مل پینا جدو رب دا دیدار کران گیاں جے چنگے بن گئے تے اللہ اپنا دیدار نصیب فرمائے گا یہ ادو ہوئے گا جدو اپنے گناہاں تو کی کران گے سارے بولو کی کران گے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا اے بڑا مشہور واقعہ حضرت موسیٰ علیہ السلام دا جدو بارش نہیں ہو رہی اپنے قبیلے والیاں نو نہ لے لیا کھلے آسمان تلے چلے گئے تے اللہ دے سامنے دعاواں پہ کر دینے یا اللہ میری قوم پانی مانگ دیئے بارش مانگ دیئے اللہ رحمت دی بارش دا نزول فرما دے اللہ جانور بھی ترس گئے اللہ زمین بھی ترس گئی اللہ فصلہ میں ترس گئیاں اللہ تیریاں مخلوقاں ترس گئیاں نے گرمی دی بڑی شدت ہے مالک اپنا فضل فرما دے اللہ اپنا کرم فرما دے پتہ ہے دعا کون پیا کر دے اللہ دا پیغمبر ہے تے عام پیغمبر بھی نہیں رب دا لاڈلا پیغمبر ہے لاڈلا پیغمبر روایت صحیح بخاری دی اندر میرے پیغمبر فرما دے نے نبی موسیٰ نے آکھیا یا اللہ میں تینوں ویکھنا ہے تے اللہ نے چاف چٹا جواب دے دیتا کورا جواب موسیٰ تو مینوں نہیں ویکھ سکدا کہ حضرت موسیٰ نے پھر آکھیا یا اللہ میں ویکھنا ہے تے میرے نبی فرماندے نے موسیٰ رب دے لاڈلے پیغمبر سن ورنہ کدی جرت ہے اللہ کے تو نہیں ویکھ سکدا تے او پھر آکھے میں ویکھنا وے موسیٰ رب دے لاڈلے پیغمبر سن اج رب دا لاڈلا پیغمبر پہ آندا ہے اللہ بارش برسا دے اللہ رحمت دا میਂਹ پا دے اے آسمان تو جواب آیا موسیٰ میں بارش نہیں ہو پانی تیرے انہاں جناب لشکر دے اندر انہاں لوگاں دے اندر ایک گنہگار بندہ سیاکار بندہ خطاکار بندہ اپنے رب نو رسا بیٹھے میں اللہ ادھر ناراض ہو گیا ہوں میں اللہ نے ادھر صلح نہیں کرنی انہوں آنکھوں اٹھ جائے اس مجمع وچوں چلا جائے اس مجمع دے وچوں حضرت موسیٰ علیہ السلام نے آپ نے فرمایا ہوئے میری قوم دے لوگو اس مجمع اندر ایک بندہ ایسا ہے جنہیں اپنے پروردگار نو ناراض کر لیا ہوئے جنہیں اپنے اللہ نو ناراض کر لیا وہ دی وجہ تو بارش نہیں آ رہی وہ چلا جائے تے بارش پہ جائے گی اس بندے نو بھی خبر ہو گئی نا اے مجمع اندر جمعی اسی بیٹھے ہیں سانوں پتہ ہے نیک کنی ہیں سانوں پتہ ہے بدنیک کنی ہیں ہر بندہ ہی توبہ کرن لگ گیا ہوئے گا مگر وہ جڑا گنہگار بندہ ہے نا وہ جڑا سیاکار بندہ ہے وہ جڑا خطاکار بندہ انہیں رب نال کال ملائی اپنے گوڑیاں تے اپنا سار رکھیا زارو کتار روئی جا رہے ہیں او جڑا گنہگار تے سیاکار تے خطاکار بندہ ہے اپنے رب نال کال ملاندا ہے تے آندا ہے کہندا آپ دے ربا میں تیرا گنہگار بندہ واں اللہ میں تیرا سیاکار بندہ واں اللہ میں تیرا خطاکار بندہ واں اللہ میرے گناہاں نو یا میں جاننا واں یا تو جاننا وے اللہ زمانے نو نہیں پتا اللہ میری قوم نو نہیں پتا اللہ میرے خاندان نو نہیں پتا اللہ میرے قبیلے نو نہیں پتا سونیا ربا جس مجمع وچوں میں اٹھ گیا کھڑا ہو گیا ہو سکتا ہے پتھر مار مار کے مینوں سنسار کر دیتا جائے اللہ جے میں اس مجمع وچوں چلا گیا ہو سکتا ہے میرے گھر والے مینوں گھر بھی نہ وڑن دین پنڈ والے پنڈ بھی داخل نہ ہون دین اللہ پردے رکھے نہیں اللہ پردے ہی رکھی اللہ انہاں پردیاں نو کسے دے سامنے ظاہر نہ کری ربا مینوں معاف کر دے اللہ میریاں غلطیاں معاف کر دے اللہ میریاں خطاواں معاف کر دے اے ویکھو سونا رب کڈا مہربان ہے اپنے بندیاں نال کنا پیار کر دے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ مجمع وچ بیٹھا اے بندہ رب نو پکاری جا رہے ہے نال دے نو پتہ کوئی نہیں تے سونا رب سب کچھ سنی جا رہے ہے آسمان تو بارش برسنا شروع ہو گئی تے لوگاں دے نے موسیٰ تو تے قیاسی بندہ جائے گا تے بارش پے گی حضرت موسیٰ نے رب نال اللہ نال گلاں کیتیاں اللہ فرماندے نے میرے موسیٰ
میری تے میرے بندے دی صلح ہو گئی ہے، میری تے میرے بندے دی صلح ہو گئی ہے۔ اے گناہ کر کر کے 40 سال گزارن والے آ، 50 سال گزارن والے آ، 60 سال گزارن والے آ، 70 سال گزارن والے آ، تیرے آن وچ دیر ہو سکدی ہے، او دے معاف کرن وچ دیراں کوئی نہیں، تیرے آن وچ لیٹ ہو سکدی ہے، او دیاں مہربانیاں کرن تے دیر کوئی نہیں۔ اے ہے نا گنہگار، اے ہے نا سیاکار، اے ہے نا خطا کار، جدی وجہ تو بارش بھی برسنا رک گئی ہے، جدی وجہ تو اللہ ناراض ہو گئے نے، جانور بھی تڑپ رہے نے، فصلیں بھی تڑپ رہی نے، زمین بھی گرم ہے، بارش بھی نہیں ہو رہی، بیماریاں میں بھی اضافہ ہو رہے ہیں، لیکن جدو رب نال کال ملائی اللہ نے اے نہیں آکھیا 2 مہینے توبہ کرنا پے گی، اللہ نے اے نہیں آکھیا ساریاں میں کھڑا ہو کے تے اپنے گناہ دا اعتراف کر تے کہہ میرے کل غلطی ہو گئی، اللہ نے اے نہیں آکھیا چل میرے نبی موسیٰ دے پیراں وچ پے جا میں تینوں معاف کر دیاں گا۔ مجمع وچ بیٹھا گنہگار آندا اللہ میں تیرا گنہگار ہاں، اوے تسی بھی جوانوں کہہ لو نا کسے نو کی پتہ ہے، دل ہی دل وچ رب نال کال ملا لو اس ہی مجمع دے اندر تے کہہ دے وہ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اللہ میں اپنی جان تے ظلم کر بیٹھا ہاں، اللہ میں اپنی جان تے زیادتی کر بیٹھا ہاں، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا، اللہ جے تو معاف نہ کیتا، اللہ جے تو رحم نہ کیتا لنکونن من الخاسرین، اللہ میں گھاٹا پان والے چو جاواں گا، اللہ میں خسارہ پان والے چو جاواں گا۔ ادھر بندے نے دعا کی تھی، رب نے بارش برسائی، موسیٰ دینی اللہ او کیڑا بندہ ہے رسیا بھی بڑا سے تے صلح کر لگیاں بھی کسے نو پوچھیا، ناراض بھی ایڈا سا بھی نبی آندا ہے بارش پا دے تے تو آخے میں نہیں پانی، تے جدو پان لگ گئے تے سانو دسیا بھی نہیں یا اللہ وہ بندہ ہے کیڑا، چلو ہونی دس دے وہ ہے کیڑا جنہیں منٹ لایا تینوں منان چ، جنہیں سکنٹاں دی گیم کی تھی تے انہیں سکنٹاں دے وچ ہی اپنے آپ نو اگے رکھ دیتا ہے، گناہ سامنے رکھ کے دیا کہ اللہ سونیا ربا میں ہار گیا ہوں معاف تو کر دے دے پچھلی زندگی نیکاں وچ گزاراں گا۔ اللہ دے نے میرے موسیٰ جدو رسیا سی میں تے ادو بھی پردے رکھے نے ہن تے صلح ہو گئی، جدو ناراضگی سی دسنا ہوندا تے بندہ ادو ہی دسدا ہے نا جدو بندہ کسے نال لڑ پے جھگڑ پے پھر آندا فلانا بیلی انج دا جڑا یار سجن ہوئے او دا پھر کوئی عیب کڈدا، بیلیاں دے عیب کون کڈدا ہے، اللہ دے ہن تے میرا بیلی بن گیا ہے، او جدو او دے نال میری ناراضگی سی میں تے ادو بھی انہوں کچھ نہیں کیا، ہاں ایک اشارہ کیتا میرا بندہ سمجھ گیا وہ پلٹ آیا۔ اللہ سانو بھی واپس پلٹن دی توفیق نصیب فرمائے، اللہ اپنا مقرب بندہ بنا لے، سارے کہو آمین۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ، دیوانیاں پروانیاں توجہ کرنا، سونے نبی پاک نے مدینہ منورہ دے اندر میرے پیغمبر تے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نال نے، وے نوجوانوں ایتھے میں ایک دعا کراں گا، اللہ سونیا جتنے میرے دوست آئے نے، بزرگ آئے، بچے آئے، جوان آئے، میریاں ماما بہنا بیٹیاں آئیاں، معزز علماء کرام آئے نے، اللہ سارے آنو اپنے گھر بیت اللہ دی حاضری نصیب فرما دے، اللہ بیت اللہ تو حاضر ہو کے تے نبی پاک دے شہر مدینے دی بھی حاضری نصیب فرما۔ جنہ جن جانا سارے کہو آمین، یا اللہ تو جاننا ہے کنہ کنہ آکھے آمین، انہ سارے انہوں لے جا، تے یا اللہ جنہ ہونا آمین آکھی ہے نا انہوں بھی لے جا، جنہ کنجوسا نے اجے بھی نہیں نہ آکھی بھی کدے ساڑھے منہ دان آمین کہنا کوئی کرایہ نہ پہ جائے، یا اللہ انہوں بھی لے جا۔ سانو بیت اللہ چ بلامی مالکا مدینے دا دیدار کراوی مالکا، سانو بیت اللہ چ بلامی مالکا مدینے دا دیدار کراوی مالکا، کرگا توافیو تے بج بج کی
نال پیو زم زم راجی راجی کے سعی صفا مروہ دی سعی صفا مروہ دی کرامی مالکا سانو بیت اللہ چ غلامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا مل کے پڑھ لو سانو بیت اللہ چ غلامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا دن دا بھی منظر پیارا گندائی پر رات دا تے وکھیرا نظارہ گندائی بوسا حجر اسود کرامی مالکا بوسا حجر اسود کرامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا سانو بیت اللہ چ غلامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا ہو کے پاک آقا دے میں جد گر جاؤں دل کردہ روز دے قریب مر جاؤں جنت بکی دے وچ جنت بکی دے وچ جنت بکی دے وچ دفناوی مالکا مدینے دا دیدار کراوی مالکا روز وچ آقا دے دو یار لیٹنے ابو بکر عمر جرار لیٹنے ساتھ سانو اونا دا ساتھ سانو اونا دا ساتھ سانو اونا دا عطاوی مالکا مدینے دا دیدار کراوی مالکا سانو بیت اللہ چ غلامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا دولتاں دے نال اوتھے کوئی نہیں جامدا او ہو جاوے جنوں اللہ بلامدا عثمانی تے اے موقع پھر ریامی مالکا یوسف تے اے موقع پھر ریامی مالکا یحییٰ تے اے موقع پھر ریامی مالکا سارے آتے موقع پھر سارے آتے موقع پھر ریامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا سانو بیت اللہ چ غلامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا امام کائنات جناب محمد رسول اللہ سارے بولو صلی اللہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا سونے نبی پاک فرمان دینے اگر انسان گناہ کر کے توبہ نہ کردہ گھندا غلطیاں تو بعد اللہ کو معافی نہ منگدہ گھندا اللہ انسانوں ختم فرما دین دے ایسی مخلوق پیدا کر دے جدے کو غلطی ہوندی پھر اپنے رب کو گناہ دیاں معافیاں منگ دے اے نوجوانوں مگر مومن تے کافر دے درمیان بڑا فرق جڑا کافر ہے نا گناہ اے دے کول بھی ہو جاندا ہے جڑا اللہ دا مومن بندہ ہے نا گناہ اے دے کول بھی ہو جاندا ہے کیونکہ جڑا مومن بندہ ہے نبیاں دے علاوہ غلطیاں ہو جاندیاں نے خطاواں ہو جاندیاں نے انسان جو ہے انسان ہے نا غلطی ہو جاندی ہے تے توجہ کرنا جڑا مومن بندہ ہے او دا تے کافر دا فرق کی ہے جڑا اللہ دا باغی بندہ اللہ دا نا فرمان بندہ شراباں پیتی جاندا ہے پر ڈر کوئی نہیں جوا کھیلی جاندا ہے پر ڈر کوئی نہیں ظلم کیتی جاندا ہے پر ڈر کوئی نہیں یتیماں دا مال کھائی جاندا ہے پر ڈر کوئی نہیں بہناں دا حق کھائی جاندا ہے پر ڈر کوئی نہیں لوکاں دے راستے بند کر دیندا ہے ڈر کوئی نہیں رج رج لوکاں دی غیبت کردا ہے تے ڈر کوئی نہیں حسد تے بغض نال سینہ بھریا پر ڈر کوئی نہیں کدے بیت اللہ وال نہیں گیا کدے عام اللہ دے گھر وال بھی نہیں آیا آندا کوئی گل نہیں گناہ نو گناہ ہی نہیں سمجھدا انج سمجھدا ہے جویں نک تے مکھی بیٹھی تے اڑا دی
कीती लेकिन जिहड़ा मोमन बंदा है ना गुनाह ओदे कोल भी हो जांदा है गलती ओदे कोल भी हो जांदी है खता ओदे कोल भी हो जांदी है ते मोमन दौड़ पैंदे अपने रब दी तरफ पलट आंदे अपने अल्लाह दी तरफ दिल विच आंदे अल्लाह बड़ा गलत कर बैठा वां अल्लाह बड़ी वड्डी गलती हो गई है अल्लाह मेरे दे अल्लाह ये गुनाह मैनू फबदा नहीं सी अल्लाह ये गलती मैनू फबदी नहीं सी अल्लाह मैं तेरे दीन दा नौकर हां अल्लाह मैं तेरे दीन दा खादम हां पर है ते इंसान ही आ ना रब्बा मेरे कोलों गुनाह हो गई मेरे कोलों गलती हो गई आ अल्लाह मैं दौड़ आया रब्बा देर ना लाई मैनू माफ कर दे अल्लाह जिंदगी अंदर ही माफ कर दे मोमन इंज समझदा है जिवें किसी बंदे ते पहाड़ डिगदा पिया होवे ते बंदा दौड़ के अपनी जान बचांदा है ए मन मोमन गुनाह दे बाद तौबा करन वास्ते अपने रब दी तरफ दौड़दा है आंदे अल्लाह मैनू माफ कर दे अल्लाह मेरे गुनाहां नू माफ कर दे अल्लाह मेरे कोलों गलती हो गई आ दुनिया दी अदालत ते रब दी अदालत विच बड़ा फर्क है जिहड़ी दुनिया दी अदालत है इत्थे बंदा गुनाह दा इतराफ कर लवे ते सजावां मिलदियां ने किते चोरी दा इतराफ करेगा अलहदा फर्दे जुर्म लगेगी किते डकैती दा इतराफ करे ना अलहदा फर्दे जुर्म लगेगी किते जनाब कत्ल दा इतराफ करे ना अलहदा फर्दे जुर्म लगेगी लेकिन जदों इत्थे इतराफ करोगे सजावां मिलणगियां जदों रब दे सामने बंदा इतराफ करदा है ना अल्लाह ऐ भी हो गई अल्लाह ऐ भी गुनाह हो गई अल्लाह ऐ भी गलती हो गई अल्लाह माफ कर दे अल्लाह ताला सजा नहीं दिंदे अल्लाह ताला उन्होंने कोई जनाब ना कोई जुर्म दी अल्लाह ताला उन्होंने शिक नहीं लांदे बल्कि अल्लाह आंदे ने मेरा बंदा दौड़ा है मेरे बंदे नू पता है मेरा रब है मेरा खालक है मेरा मालक है मेरे बंदे नू पता है मैं मर जाना है मेरे बंदे नू पता है भाई दिल ख़ुबूर बुसिरत आलिमत नफ्सुम्मा कद्दमत व अखरत कब्रां दे मुंह खोल दिते जाने ने हर इंसान जान लेगा मैं दुनिया ते की छड़ के आया मैं आखिरत वास्ते की लेके आया मेरे बंदे नू पता है फमन यअमल मिस्काल ज़र्रतिन खैरन यरा व मन यअमल मिस्काल ज़र्रतिन शर्रन यरा जर्रा जर्रा नेकियां भी सामने आनियां ने जर्रा जर्रा गुनाह भी सामने आने ने ओए मेरे मलाइका तुसी कहंदे सो इब्ने आदम नो ना बना आदम नो पैदा ना कर ओ वेखो फलां पिंड अंदर जड़ा जवान है जमाना सुता है ते मेरा बंदा रोई जा रहा है जमाना अपनी नींद पूरी पिया करदा है मेरे बंदे नू अपने गुनाहां दी फिक्र है अपनियां गलतियां दी फिक्र है अपनियां खतावां दी फिक्र है रो रो के ते जमीन गिल्ली कर ली है मुसल्ला गिल्ला कर लिया है मेरे मलाइका गवाह हो जाओ मेरे बंदे दा रोना मैं रब नू एडा पसंद आया है मैं अल्लाह ने दी जिंदगी दे गुनाहां नू माफ फरमा दिता है एक तौबा इस तो भी सुनी एक के गुनाह माफ हो जाने एक बंदा इंज रोंदा अल्लाह दे गुनाहां नू भी नेकियां विच बदल दे ए दुआ करया करो ए ना आख्या करो या अल्लाह गुनाह माफ फरमा आख्या करो या अल्लाह मेरे गुनाहां नू भी नेकियां विच पता नहीं पीछे किन्नी की जिंदगी है मैं उन्हीं नेकियां कर सका कि ना अल्लाह पिछले गुनाहां नू भी अपनी रहमत नाल नेकियां विच बदल दे अगर जन्नत में जाने का इरादा हो तमामी का पहन लो गले में कुर्ता मोहम्मद की गुलामी का सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे दोस्तों भाइयों बुजुर्गों मेरी माओ बहनों बेटियों रमज़ान करीब आ रहा है एक और गोल्डन चांस सानू मिल रहा है साढ़े ही बड़े अजीज़ वकारब जिहड़े पिछले रमज़ान साढ़े नाल बैठ के सैरियां करने वाले अफतारियां करने वाले लेकिन अज जो साढ़े अंदर मौजूद नहीं पता नहीं अगला रमज़ान किदी किस्मत ते किदे नसीब विच होना है बहुत सारिया फरमाइशां ने ते मैं एक ही तुहानू फरमाइश पूरी करके इजाज़त चाहांगा शान हज़रत अली रज़ी अल्लाह तआला ते ये फरमाइश भी बड़ी पुरानी इशार ने किड्डा सोहना लगदा है नाम अली दा क्यों भंगियां नू आखना है गुलाम बोलो क्यों भंगियां नू आखना है गुलाम काफ़ी साल पहले ये अशार मैं 2013 च बनाए तो एक जगह ते मैं पढ़े ना तो एक उत्थे देवबंद दे आलम ने मेरे बात तकरीर कर ली इवें सामने ने एक भंगी बैठा सी वो जिवें जिवें मैं अटड़ पड़ा ना भी क्यों भंगियां नू आखना है गुलाम अली दा भंगी की जाने मकाम अली दा उन्होंने बड़ा वट चढ़े खैर ना वो उठ के चला गया मैं शायद बेली रुस गया मैं तकरीर मुकम्मल कर ली तो वो आलम साहब इत्थे आके बह गए जो वो आके बैठे ना तकरीर कर उन्होंने वो भी आ गया तो उन्हें छुरा हाथे च फड़िया है उन्हें उन्होंने आखिया जी आलम साहब बैठा आंदा तू आना भी भंगी अली नू नहीं मनदे वो आंदे जी मैं तो हाली तकरीर भी नहीं की
میں تے نہیں آکھیا انہیں کہ اتھے تو ہی بیٹھا سے میں ویک کے گیا اس کرسی نو میں یاد کر کے گیا سا بھی اس کرسی تے تو ہی بیٹھا ہے یہ بنگیاں دی حالت بھی اے ہوندی ہے جڑے علی نو مندے نے انہاں دے دماغ خراب بولو دماغ خراب ہن تانوں نویں شعر جڑے میں بنائے نا او تانوں سنا دینا حیدر قرار سونا آقا دا یار سونا ایویں نہیں پڑھے جانے اچیا کو سبحان اللہ حیدر قرار سونا آقا دا یار سونا ہر جنگ دا شاہ سوارے ہر جنگ دا شاہ سوارے شیر جرار سونا حیدر قرار سونا آقا دا یار سونا آقا دے گھر دے اندر بچپن جیڑا گزارے سونے نبی دے سارے سمجھے جیڑا اشارے بستر نبی تے لیٹے بستر نبی تے لیٹے حیدر قرار سونا ہر تکبیر نعرہ تکبیر مسلک حق حدیث شان علی المرتضی شان علی المرتضی قاری انعام اللہ عثمانی صاحب حیدر قرار سونا آقا دا یار سونا مرحب دے ٹکڑے کر کے خیبر دے وچ وکھائے کیتا سر قلم امر دا صحابہ نے نار لائے منصوب کافران دے منصوب کافران دے کردہ بیکار سونا ہر جنگ دا شاہ سوارے شیر جرار سونا جیڑا علی دا بیلی بیلی سونے نبی دا جیڑا علی دا بیلی بیلی جیڑا علی دا بیلی بیلی سونے نبی دا دشمن جیڑا علی دا دشمن میرے نبی دا صدیق عمر غنی دا جیڑا پیار سونا ہر جنگ دا شاہ سوارے شیر جرار سونا